अंगूर पैदा किते वो कसबा तेरे वास्ते सब्जियां पैदा कीतियां। अंदर समझ आ रही है? आ रही है समझ? अल्लाह फरमा देने अंगूर पैदा किते सब्जियां पैदा कीतियां। सब्जी सुबह सब्जी पकाओ या दोपहर नू सब्जी पकाओ, शाम नू सब्जी पकाओ, दोपहर दा खाणन सब्जी लगी हुई है, रोटियां लगियां ने, नाल एक छाबड़ी एक टोकरी अंगूरां दी भर के रख दित्ती है। ए मेजबानियां हो रही ने, मेहमान नवाजियां हो रही ने। अल्लाह फरमांदे ने जिहड़ी टोकरी अंगूरां दी तू दस्तरखान ते सजा के बैठा है, वह मैनू दस अंगूर किन्ने पैदा किते ने। وَعِنَبًا وَقَزْبًا وَزَيْتُونًا وَزَيْتُونًا زَيْتُون میرے ویرے وَزَيْتُونًا وَنَخْلًا اللہ فرما دینے زیتون میں پیدا کیتا کھجوراں میں پیدا کیتیاں زیتون بھی بڑی قیمتی چیز ہے کھجوراں بھی بڑیاں قیمتی چیزاں نے اللہ رب العالمین فرما دینے میں زیتون پیدا کیتا اپنے دماغ دی مالش کر سارا سارا دن دفتری کم کر کے تو تھک ہار جانا ہے زیتون دیاں مالشاں کر تیرا دماغ ٹکانے آ جائے گا فرمایا ویزا و زیتون و نخلا زیتون پیدا کیتا تیرے واسطے کھجوراں پیدا کیتیاں و حدائق غلبا اللہ فرما دینے تیرے واسطے میں باغات پیدا فرمائے نے و فاقیات و ابا اللہ فرما دینے میں تیرے واسطے طرح طرح دیاں نعمتاں طرح طرح دے پھل پیدا کیتے نے طرح طرح دیاں قسماں دے پھل پیدا کیتے نے و ابا کاس پیدا کیتی کاس پیدا کیتی اللہ جی کاس نو کیوں پیدا کیتا ہے فرمایا ننگے پیری ٹریا کر پیراں دے ذریعے تیرے جگر تک میں اللہ ٹھنڈک پیدا کر دیاں گا فرمایا پھر اپنے لان اپنے گھراں دے اندر جڑے پلاٹ بنائے نے یا اپنے جڑے پارک بنائے نے اوناں اندر کاس لا دے تیرے پارک اندر بہار آ جائے گی کٹا تے مٹی ختم ہو جائے گا اللہ فرما دینے میں سبزہ ہی سبزہ بن جائے گا اینج لگے گا جی میں سبز رنگ دا کلین بچھیا ہویا ہے اللہ فرما دینے میں ابا نالی فرمایا مطاع لکم والی انعامکم او میرے بندے انہا چیزاں دی اندر تیرے واسطے بھی فیدے نے تیرے چوپایاں واسطے بھی میں اللہ نے فیدے رکھ دیتے نے تیرے چوپائے تیرے جانور کاس نو کھان ایک کاس کھان تے تو اینا نو کھا ایک کاس نو کھان بکری کاس کھائے گائے کاس کھائے تو اینا نو کھا لیا کر اللہ اکبر اللہ میرے ویرو کیڑیاں کیڑیاں نعمتاں میں اپنے اللہ دیا بیان کرام جنہیں اللہ رب العالمین نے تینوں مینو عطا کیتیاں نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دنو انسان اپنے رب دیاں نے شکریاں نہ کیتا کرن اللہ رب العالمین فرما دینے وَإِذْتَ عَزَّنَ رَبُّكُمْ لَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ رب العالمین فرما دینے انسان نشکری نہ کریں نشکری نہ کریں کتے ماریاں نہ جائیں جنہ قومہ نے نشکری کی تیئے او قومہ ماریاں گئیاں جنہ قومہ نے اپنے رب دی اپنے خالق اور رازق دی نشکری کی تیئے صفائے حاصل تو مٹا دی دیاں گئیاں نے او میرے ویر ویقین اے اللہ دی نعمت ملک پاکستان کتے دن شکری نہ کر بین کتے نے
نعمت تیرے کو میرا اللہ واپس نہ چھین لوے. اللہ اکبر. اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دین لوگوں اپنے رب دی نشکری نہ کریا جے نشکری دی وجہ تو بڑیاں مضبوط قومان دنیا تو مٹا دیتیاں گئیاں نے. اللہ اکبر. اللہ میرے ویرو توجہ فرمانا آج اسی نشکریاں کیتیاں نشکریاں دے انداز بھی عجیب و غریب بنائے نے. جیڑیاں ایتاں میں پڑھیاں سورہ عباسا دیاں ایتاں میرے ویرو نو ایتاں میں تلاوت کیتیاں نے. اللہ اکبر. اللہ ایت نمبر 24 تو لے کے ایت نمبر 32 تک اے نو ایتاں میں تلاوت کیتیاں نے. اللہ نے انہاں دے اندر اللہ رب العالمین فرما دے نے میں انگور پیدا کیتے میں کھجوراں پیدا کیتیاں میں زیتون پیدا کیتا تیرے واسطے طرح طرح دے باغ پیدا کیتے. میں ایتاں پڑھ رہا سی اور پڑھدیاں پڑھدیاں میرے دماغ اندر ایک سوال پیدا ہویا اللہ سونے آم کدی تو قرآن اندر کھجوراں دا نام لینا ہے کدی قرآن دی اندر انگوراں دا نام لینا ہے اے میرے خالق اے میرے رازق کدی قرآن دی اندر تو زیتون دا نام لینا ہے کدی انجیر و تین دا نام لینا ہے اے میرے اللہ کدی مچھی دا نام لینا ہے اللہ سونے آم کدی تو فروڑ دا نام لینا ہے طرح طرح دے باغات دا ذکر کرنا ہے. میں ساریاں سبزیاں تے نظر ماری میں ساریاں تیریاں نعمتاں تے نظر ماری اللہ سونے آم تیریاں زمین وچوں پیدا کردہ چیزاں دے وچوں مینوں تمباکو نظر نہیں آیا تمباکو نظر نہیں آیا. اللہ جی کوئی ایک ایت ایندی ہوئے نا جیدی اندر سانو تمباکو دا ذکر مل جائے. آج تا لوگ کہندے ہیں تجھے سگرٹ حرام کہندے ہو تجھے حکے نو غلط کہندے ہو حکا تا لقمان حکیم نے بنایا ہے. اللہ سونے لقمان حکیم نے بنایا ہے. اللہ فرما دے نہیں یہ جھوٹ بول دینے تجھے میرا قرآن پڑھ کے ویکھ لو میں ایک سورت دا نام سورہ لقمان رکھ دیتا ہے. اللہ رب العالمین دا کی کہندا ہے اللہ اکبر. اللہ فرماندے نے یا بنیا اقم الصلاۃ اے میرے بیٹے نماز پڑھیا کر وامر بالمعروف نیکی دا حکم کیتا کر ونہ عن المنکر برائی تو منع کیتا کر واصبر علی ما اصابک ان ذالک من عزم الامور. لقمان حکیم اپنے بیٹے نو کہہ رہے نے اے میرے بیٹے کدی کہندے لا تو شریک باللہ اے میرے بیٹے اللہ دے نال کسی نو شریک نہ بنائی اے میرے بیٹے نمازاں قائم کر لے اے میرے بیٹے نیکی دا حکم کیتا کر برائی تو منع کیتا کر اے ہمت دے کم نے جدوں مصیبت آ جائے صبر کیتا کر ولا تو سائر حد کل الناس ولا تمشن فی الارض مرحا اے میرے بیٹے تکبر والی چال نہ چلنی او میرے ویرو. لقمان سورت پڑھ کے ویکھ لو لقمان حکیم نے اپنے بیٹے نو جیڑیاں نصیحتاں کیتیاں اپنے بیٹے نو جیڑا سبق سکھایا تے پڑھایا ہے اے ناندر انج دا حکم کوئی نہیں اے میرے بیٹے میرے واسطے حکا تیار رکھیا کر. جے لقمان حکیم نے حکا بنایا ہوں تو ضرور دا ذکر ہوں اور اتنا بڑا الزام لان لگیا شرم کیتا کر. میرے ویرو توجہ فرمانا تمباکو دی گل ہو رہی اللہ سونے آم تمباکو دی آیت کوئی نہیں اے میرے اللہ اینو پیدا تا تو ہی کیتا ہے کنے کیتا ہے اللہ ہی نہیں کیتا ہے تو پھر پینا چاہیے نا. اے میرے اللہ جی تمباکو تو ہی پیدا